سابق وزیراعظم نواز شریف دیاں توپاں دا رخ ول مخالفین دے پاسے آ کیا سعودی عرب بنن کوئی عجوبہ کہنی کئی آ سرائیاں تے گال ہی کرن والے ملک تے ظلم کریندے پن عمران خان دی نیازی کمپنی کیا کریندی ہے اساں جان دوں عمران خان اقبال جرم کیتا معافی منگی پر عدالت صادق تے امین قرار دیتا عمران خان دی ضمانت وچ وی ایک وڈی کہانی ہے جلدی دسا رہے سان نواز شریف جو کہہ رہے تھے کہ سعودی عربیہ میں این آر او یا کوئی ڈیل ہو گئی آج تو پھر محمد نواز شریف نیب کی عدالت میں پیش ہو رہے ہیں فیصلہ تو پاکستان کے لوگ کریں گے اور نواز شریف جو ہے وہ 2018 کے الیکشن میں ان کی ضمانتیں ضبط کروا دیں گے اب جی ہماری پیشیاں ختم ہو گئی ہیں تو پیشیوں والوں کی پیشیاں لگیں گی اب وقت آ گیا کہ مشرف بھی ہمارے ساتھ پیش ہوگا انشاءاللہ احتساب عدالت دے باہر لیگی رہنماواں دی عمران خان تے کڑی تنقید ناکام سیاستدان ہن شاہ رخ خان بنن دی کوشش کرن دا پے مریم اورنگزیب کپتان اج کل نجومیاں تے حکیماں دے آسرے تے ودے تلال چودھری سابق وزیراعظم نواز شریف دیاں توپاں دا رخ ول مخالفین دے پاسے آ کیا سعودی عرب بنن کوئی عجوبہ کہنی کیا سرائیاں تے گالی کرن والے ملک تے ظلم کریندے پن عمران خان دی نیازی کمپنی کیا کریندی ہے اساں جان دوں عمران خان اقبال جرم کیتا تے معافی منگی پر عدالت صادق تے امین قرار دیتا عمران خان دی ضمانت وچ وی ایک وڈی کہانی ہے جلدی دسا دے سان نواز شریف سادکہ آباد 1970 تعمیر تھیون والا منتھار ٹاؤن دا مرکزی پل خستہ حالی دا شکار حکام دی غفلت دی وجہ تو کہیں ویلے بھی وڈے حادثے دا سبب بن سکدے